اللہ فرماندا ہے ما یستوی الاعمی والبصیر۔ آ سنن والیا، عقلاں والیا، شعوراں والیا، سمجھ والیا، غور تا کر، ما یستوی الاعمی والبصیر۔ تو جواب دے، میں تینوں عقل دیتا ہے، سمجھ دیتی ہے، بوجھ دیتی ہے، تو جواب دے انا تے اکھیں اللہ برابر ہو سکدے؟ بولو انج کر کے آکو، ہاتھ چاہ کے، تاکہ قیامت والے دیہاڑے ہاتھ گواہ بن جان۔ یہ جویں ودے نا چولاں والا، انج اتے ودن، انج اللہ دے قرآن دی تائید ہے۔ ہاتھاں کڈ کے چادراں وچوں بکلاں لا کے، ایڈی ٹھنڈ کوئی نہیں۔ اللہ فرماندا ہے دس تا صحیح یار، ما یستوی الاعمی والبصیر، انا تے اکھیں اللہ برابر ہو سکدے؟ پھر ہاتھ تھلے سٹ لے، ہو سکدے؟ نہیں ہو سکتے۔ زمین آسمان دا فرق ہے، اکھیں اللہ ویدا ہے تے جدی اکھی نہیں مطلب نور ہی کوئی نہیں، او نہیں ویکھ سکدا۔ اللہ فرماندا ہے اچھا اگاں آ، ولا الظلمات ولا النور۔ ایک پاسے گپ اندھیرا ہوئے، ایک پاسے سورج دیاں لاٹاں ہوویں، ایک پاسے رات دی تاریکی تے ایک پاسے سورج چڑھیا ہوئے، جو بنتے 10 بندہ رات تے دن برابر ہو سکدے؟ او پاسا تگڑا ہے، ہاں اے پاسا اپنے لکے ہے لائٹ دے پیچھے۔ اللہ راہ ہوئے تا روشنی ہوئے، اندھیرا تے روشنی برابر ہو سکتے؟ نہیں برابر ہو سکتے۔ اچھا یار ایک اور گل دسو، ولا الظل ولا الحرور۔ اللہ فرماندا ہے اچھا اے دسو، ایک پاسے ہووے چھاں ٹھنڈی، ایک پاسے ہووے دھوپ کڑاکے دی، ہن دسو دھوپ تے چھاں برابر ہو سکدے؟ ہاں بندیا عقلاں استعمال کرن والیا، جڑے ویلے من گئے تو کہ انا تے بینا برابر نہیں ہو سکدے، من گئے تو نیرا تے روشنی برابر نہیں ہو سکدے، من گئے دھوپ تے چھاں برابر نہیں ہو سکدے، اسی طرح اے وی من وما یستوی الاحیاء ولا الاموات۔ جیویں دھوپ تے چھاں برابر نہیں، جیویں اندھیرا تے روشنی برابر نہیں، جیویں انا تے ویکھن والا برابر نہیں، ایویں زندہ تے مویا بھی برابر نہیں ہو سکتا۔ ہو سکتے؟ نہیں ہو سکتا۔ اللہ فرماندا ہے آ تینوں قدرت دی جھلکی کراویے تے نال اپنا قانون بھی دساویے۔ میری قدرت ان اللہ یسمع من یشاء، میں جس نو چاہواں سناواں، جس نو چاہواں نہ سناواں،
جس نو چاواں بلاواں جس نو چاواں نہ بلاواں مینوں پوچھن والا کوئی نہیں میں چاواں ابو جہل دی مٹھی وچ کنکریاں کولوں کلمے پڑھا دیواں میں چاواں مردار گو کولوں کلمہ پڑھا دیواں میں چاواں او سکا تنا کھجور دا مسجد نبوی وچ کھلوتا ہویا میں اس نو روا دیواں اے میری قدرت تے قانون میرا کی ہے ما انتا بمسمع من فی القبور نعرہ تکبیر نعرہ دی توہین کیتی ہے تو ہی تے اونا میں نعرہ تکبیر تے او بھی توحیدیاں دا تے او بھی اتنا نعرہ تکبیر ہاتھ چاہ کے نعرہ تکبیر نعرہ تکبیر تکبیر جوشتے آوے جذباتے ہوئے نعرہ تکبیر ایک نعرہ وجے پتہ لگے کوئی اللہ دی تکبیر الو پیا بلاندا ہے تے پھر اندر ہاں ٹھر جائے مشرک نس جائے علاقہ چھڈ کے شیطان غرق ہو جائے او دے اتے مٹی سوات رسوائی ہو جائے اس دی اللہ اللہ توحیدی انج نعرہ مارے اللہ فرماندا جدے دل وچ میرا ڈیرا ہے اشد حب للہ او تے اللہ دی محبت وچ سخت ہی بڑا ہے سبحان اللہ سبحان اے مسئلہ قرآن دا سخت ہے یا میں سخت ہوں یا مولوی ولی اللہ صاحب سخت ہے مسئلہ قرآن دا سخت ہے بابو تیرے میرے واسطے نہیں سخت جنہاں دے ٹکر تے حملہ ہے انہاں واسطے سخت ساڈے واسطے نہیں سخت اسی تے اللہ دا شکر کرنے اللہ تیرا شکر ہے مشرک نہیں بنایا بدعتی نہیں بنایا اللہ تیرا شکر ہے قرآن نال جوڑے تسی بھی آکھو آمین اللہ ساڈیاں نسلاں وچ بھی قرآن دے سمجھدار حافظ تے عالم تے ہادی پیدا فرما جی خطرہ اس نو ہے جدی زندگی لنگ گئی پر او دی زبان تے قرآن نہیں چڑھیا او دی زبان تے قرآن نہیں چڑھیا اللہ فرماندا ہے قانون جنوں چاواں سناواں تے میرا قدرت جنوں چاواں سناواں تے قانون ما انتا جے تو بھی ہوویں میرا محمد پاک تو ہی ہوویں تے دل کردہ بھی ہووی میری زبان چو نکلے بول مویا سن لوے اللہ فرماندا ہے انت بمسمع من فی القبور تو بھی میرا پیغمبر قبراں وچ پیاں نو مویاں نو سنا تھوڑی آواز کھول آئیں دی بھائی تو بھی سنا نہیں سکتا کیوں ان انتا الا نذیر او میرا پیغمبر تو قرآن سنا کے ڈرا تا سکنا ہے میں اللہ دیاں دتیاں خوشخبریاں ایمان والیاں نو سنا سکنا ہے میں تینوں قرآن تا دیتا ہے میرا پیغمبر پر اس قرآن دے حکمہ کو نو تینوں آزاد نہیں کیتا ارسلناکا بالحق بشیرا و نذیرا اور میرا پاک پیغمبر محمد الرسول اللہ تساں خوشخبریاں قرآن دیاں دتیاں سناؤ
جیڑا نہیں منیندا اس نو اللہ پاک دا آیا ہویا ڈر سناؤ، اس نو ڈراؤ، اس نو سمجھاؤ، تا قرآن نال سمجھاؤ۔ قرآن تیری زندگی تو جدا نہیں ہو سکتا میرا پیغمبر، تا تو قرآن کو جدا نہیں ہو سکتا میرا پیغمبر، بلکہ جڑے ویلے واز کر تا قرآن چوں کریا کر، عمل کرے تا قرآن نال کریا کر، کلا بیٹھا ہوئے تلاوت کرے تا قرآن دی کریا کر، فیصلہ کرنا ہووی تا قرآن نال کریا کر، تے جے راتی ٹائم ہوئے میرا پیغمبر میرے سامنے کھلو کے رتل القرآن ترتیلا، پھر بھی راتاں وچ بھی پڑھیا کر، تا میرا سونا ٹھہر ٹھہر کے قرآن پڑھیا کر، کیونکہ اے قرآن چپ کیتا تو ٹردا پھردا قرآن ہے، اے قرآن ہے تا تو مفسر قرآن ہے، اے قرآن ہے میرا پیغمبر تے تیرا کول فیل تفسیر قرآن ہے، تو لوکاں نو مسئلہ سمجھائی جا تے انہاں نو دسی جا۔ اللہ پاک پیا فرماندے نے او لوگو والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، اے تدعوہم لا یسمعوا دعاکم۔ ہاں ہاں لوگو اللہ سمجھانا چاہتا ہے کہ میں اللہ جڑا قانون بنا دیتا ہے، اتنا پکا پیڈا قانون بنا دیتا ہے، قدرت میری ہے، بادشاہت میری ہے، زمین و آسمان میرے ہیں، چرند پرند درند میرے ہیں، نوری ناری خلقی فرشی عرشی ہر شے میری ہے، بادشاہی بھی میری ہے، میرے علاوہ جس نو بھی پکارو او مویا نو پکارو تے مویا ہویا پاوے نبی ولی علی غوث کو تبدال۔ اللہ فرماندا ہے قانون وے کہ ما یملکون من قطمیر، اے تا اپنے کفن دے بھی مالک نہیں، جڑا اپنے کفن دا مالک بھی نہیں، او پتر کیویں دے سکدا ہے، او دیاں کیویں دے سکدا ہے، او نفع کیویں دے سکدا ہے، نقصان کیویں ہٹا سکدا ہے، دکھ کیویں دور کر سکدا ہے، شفاواں کیویں دے سکدا ہے، دعاواں کیویں سن سکدا ہے۔ اَمَّن یجیب المضطر اذا دعا، اور لوگو دکھیاڑیاں دی دکھیاڑیاں دے اندر دیاں ہاواں سنن والا کون ہے؟ نعرہ تکبیر، اجروا مشکل کشا، اجروا مشکل کشا۔ نہ خبردار جے انہاں نو کو چاول دیتا جائے۔ نعرہ تکبیر، حضرت مولانا سید شکیل الرحمان بخاری چولاں واسطے مارے اسی بھی انہاں دے استاد ہاں، سانوں پتہ ہے کیڑی شاید دباونی ہے دی آواز آنی، ہاں ٹکر ہی سیدھا کیتا ہے نا تساں بھی اپنا۔ اور میاں یاد رکھیو اللہ دے گھر بیٹھے ہو، اللہ کولو منگن واسطے بیٹھے ہو، جولیاں براون واسطے بیٹھے ہو، ایک کا سہارا ہے اللہ، تے او دے نال محبت ہے کہ اس دا نام آوے تے بندہ مچل جاوے۔ نعرہ تکبیر، مشکل کشا، نعرہ تکبیر۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر انہاں نو کہے دس دے سمجھا دے، ان تدعوہم
بڑی تکلیف دیندی ہے آیت بڑیاں نوں تیور بدلا دیندی ہے آیت بڑیاں دے متھے دیاں سلوٹاں پوا دیندی ہے آیت بڑے بڑے صوفی پگاں جبیاں کبیاں والے ایک واری تے اندروں بجے دیوے دی طرح ہو جاندے کیونکہ آیت ایو جئی ہے جڑی اللہ پاک دا بوا کھول کے باقی بویاں نوں بند کر کے تاثیر چاڑ دیندی ہے ان تدعوہم لا یسمعوا دعاءکم اگر تساں پکارو تے سن لو میرا قانون ایک انہاں دے بارے گل ہو رہی جنہاں نو اللہ دے سوا پکاریا جاندا ہے کسے نشئی موئے دی گل نہیں پی ہوندی کسے زانی یا عام بندے دی گل نہیں پی ہوندی اے بڑیاں بڑیاں برزگاں دی گل پی ہوندی اے بڑیاں بڑیاں اچیاں ٹبیاں دے اتے مدفون جھنڈیاں تے جھنڈے لہرائے جنہاں دے جاندے انہاں دی گل پی ہوندی اے اللہ فرماندا ہے نبی ولی غوث کتب ابدال جنوں مرضی ای ساڈ مار میں اللہ دے سوا ان تدعوہم لا یسمعوا دعاکم او میاں جس نو مرضی ہے پیا پکار اے تیری پکار سندا کوئی نہیں ہاں ہاں لو سمعوا مستجاب لکم ویوم القیامت یکفرون بشرککم خدا واسطے انہیں توجہ کری ہو گل بڑے مزے دی اللہ آکھ دیتی اللہ فرماندا ہے میرا قانون ان تدعوہم لا یسمعوا دعاکم اگر تو تا پکارو اے سن دے کوئی نہیں اگوں آکھیا لو سامعوا مت کوئی آکھے او ٹیڑا مت کوئی آکھے چیڑا مت کوئی آکھے ہاں جی ہاں تاں ساڈے کام نہیں ہوئے اے سن دے جے کوئی نہ ہوئے اگر سن لیندے تے پھر ساڈے کام ہو جاندے اللہ اس ابہام نو بھی دور کرن واسطے آکھیا لو سامعوا سن وی لین ملا مستجاب لکم لو سامعوا مستجاب لکم یوم القیامہ یکفرون بشرککم اگر سن وی لین اگر بالفرض سن وی لیندے ہوندے مستجاب لکم بولو اگر سن وی لین تے قیامت تک ایک ککھ وی تینوں دے بولو اگر سن وی لین لو سامعوا اگر سن وی لین بالفرض مستجاب لکم اے رتی برابر بھی نفع نہیں دے سکتے نہ تیریاں گلاں دا جواب دے سکتے بلکہ آ ایتھوں اگے دی گل تینوں دساں او کی ہے اللہ فرماندا ہے یوم القیامت یکفرون بے شرک قوم اللہ اس عمل نو جڑا نبیاں کولو منگیا جاوے ولیاں کولو منگیا جاوے اللہ دے سوا کسے ہور اگے تلی کیتی جاوے اللہ دے سوا کسے ہور اگے چلی کیتی جاوے اللہ دے سوا کسے ہور اگے سر جھکایا جاوے اللہ اس نو تعبیر پیا کردا ہے شرک نال تے کی پیا کہندا ہے جی
یوم القیامت یکفرون بے شرک قوم قیامت جڑے ویلے ہوے گی میں بلا لینا نبیاں پڑھیاں نوں وی میں بلا لینا ولیاں پڑھیاں نوں وی میں بلا لینا علماء تے صلحاء نوں وی انہاں نوں بلا کے میں پوچھنا ہاں بھائی گل کرو او میرے پیغمبرو ولیو غوثو کتبو ابدالو دسو اے جڑے تانوں پکار دے رہے نے اے جڑے اے تانوں پکار دے رہے نے تسی مشکل کشا سو حاجت روا سو یا تساں انہاں نوں کوئی پیغام دتا اللہ فرماندا یکفرون بے شرک قوم او مٹو انکار چا کرن گے تے آکھن گے اللہ سانو تیری عزت دی قسم ہے سانو انہاں دی پکار دا پتہ ہی کوئی نہیں او کو سمجھ رلدی پئی جو کوئی نہ اے مسئلہ قرآن دس دا کڈا نچوڑ کے دسیا اور دسیا سو کہ نہیں اور بول دے کیوں نہیں نچوڑ کے دسیا سو کہ نہیں وہ گل رہ گئی پیچھے اللہ ایک اور حوالہ دیا اللہ فرماندا ہے اینا تو وڈا ظالم تے بے ایمان تے بدبخت کیڑا ہو سکدا ہے جیڑا زندے خدا نو چھوڑ کے تے انہاں نو پکارے پاویں زندے ہون تے پاویں موئے ہوئے ہون مویاں دیاں قبراں تے ڈیریاں دے جھنڈیاں لا کے ڈھول وجا وجا آکے میلہ یہ میلہ میلہ اے لیلہ اے میلے دے لیلیاں دا اسلام میں کانسیپٹ مشرق دی ابتدائی ہوندی ہے تو ابراہیم دے پیو تے برادری کی آکھیا چل چلیے میلے تے چل چلیے حضرت ابراہیم کی آکھیا آؤ پھر چلیے شغل ویکھا بھی تسی تو جاندے ہو نا شغل ویکھن کئی پوچھتے نے ساڈے کول اگر استاد جی اسی تے ویسے گئے ہیں شغل جٹ ویکھیے تے جٹ شغل تا ویکھیے کردے کی تو ٹھیکیدار ہے کی کردے ابراہیم گئے شغل ویکھن بول دے کیوں نہیں اللہ دے پیارے پیغمبر دا بچپن لڑکپن مکے وچ میلہ لگدا سی کہ نہیں ایک میلے تے محمد الرسول اللہ نہیں گئے اے شغل ویکھن جاندا